قرآن زندہ الحمدللہ علی نوالہ والصلاة والسلام علی مظہر جمالہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاللہ احق ان تخشوا آمنت باللہ صدق اللہ العظیم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ احباب گرامی، اللہ تبارک و تعالی قرآن پاک لا رہے بے عیب لا شکا کتاب دے وچ ارشاد فرماندا ہے فاللہ احق ان تخشوا، اللہ تعالی زیادہ مستحق ہے کہ تم اس سے ڈرو۔ ساڈی حالت کچھ اس طرح دی ہے کہ ساڈے دلاں دے وچوں خوف خدا نکل گیا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے دنیا دی محبت ہر برائی دی جڑ ہے۔ اسی دنیا دی محبت وچ اینے کہ پھس گئے کہ رب رسول دی یاد چھوڑ بیٹھے، اللہ دے رسول دی یاد چھوڑ بیٹھے، اللہ دا ذکر چھوڑ بیٹھے، نمازاں چھوڑ بیٹھے۔ میرے پیارے بھائیو، غور کرو، فکر کرو، تیرے اور میرے پیارے کریم آقا صلی اللہ علیہ وسلم اعلان نبوت تو بعد 23 سال دا عرصہ دنیا دے اتے آپ سرکار دی حیات مبارکہ ہے۔ 23 سال دے وچ کوئی رات ایسی نہیں گزری جس رات تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اللہ دی بارگاہ دے وچ گیڑ گڑائے نہ ہوں، روئے نہ ہوں، اور حتیٰ کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے قدمین شریفین متورم ہو جانے سے حتیٰ یتورمت ساقاہ او قدماہ، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دے قدمین شریفین سوزش آ جانی۔ حضرت اما عائشہ صدیقہ سرکار رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی، انہا نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ اتنا کیوں گریہ زاری فرما دے ہو، آپ سرکار اتنا کیوں رون دے ہو، تسی اللہ دے پیارے رسول ہو۔ اور آپ نے فرمایا، اے میرے پیارے محبوب، اللہ نے تواڈے نال وعدہ فرمایا ہے، انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر۔ سونیا محبوبہ، تیرے صدقے اللہ نے تیری امت کے گناہ معاف کر دینے نے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمانا، اے عائشہ، میں کیا اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ اور میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ہر رات آنسو بہا کے رو کے اپنی امت واسطے بخشش دی دعا فرمایا کہ میری امت گناہگار ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، رونا سکھو، دنیا دی محبت وچ ہنسنے والو کدی رون دا سواد لو، دنیا دے رونیاں وچ رو رہے ہو، رب رسول دی یاد وچ نہیں روندے، رب رسول دے خوف وچ نہیں روندے۔ کوئی بندہ کسی یار پیچھے رو رہا ہے، کوئی جناب علی، کوئی بندہ دنیا دے پیچھے رو رہا ہے، کوئی بندہ سیاستداراں واسطے رو رہا ہے، کوئی بندہ یاراں واسطے رو رہا ہے، لیکن نہیں رونا ہوندا تے سانو اللہ دے رسول دی محبت وچ نہیں رونا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا بابرکت فرمانے گرامی عالی شان ہے۔ حضور ارشاد فرماندے نے، اگر کسی دے اکھ وچوں آنسو، ایک مکھی دے سر جنہ بھی آنسو کسی دا خوف خدا دی وجہ تو نکل آیا، اللہ تبارک و تعالی اس نو جہنم وچ نہیں سٹے گا، اللہ پاک نو دی بخشش فرمائے گا، اللہ پاک نو جنت عطا فرما دے گا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، غور کرو، فکر کرو، اج دنیا داری دے حالات معاملات وچ اتنے پھسے ہو، ہر ایک بندہ دنیا دی طلب وچ ہے۔ حضرت ابن عباس سرکار رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو ہریرہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے کہ جڑا بندہ خوف خدا دی وجہ تو آنسو اپنا بہایا، او دے آنسو انہیں نکلے
کہ ਉਹਦੀਆਂ ਪਲਕਾਂ ਤਰ ਹੋ ਗਈਆਂ। حضرت ابن عباس سرکار رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ تبارک و تعالی اس تے آنسو دے بدلے احد پہاڑ جنہوں انہوں ثواب عطا فرمائے گا، اور ہر آنسو دے بدلے اللہ وحدہ لا شریک ایک ایسا چشمہ عطا فرمائے گا جس تے کنارے دے اتے شہر اور محل ہون گے، اور کسی اکھ نے اس محل نو اس شہر نو دیکھیا نہیں، کسی کان نے سنیا نہیں۔ رون والے دا مقام ہے۔ حضرت امام نسوی رحمت اللہ علیہ فرما دے نے قیامت والے دن اللہ تبارک و تعالی فرمائے گا، ایک بندے دے بارے فیصلہ ہو جائے گا کہ یہ جہنمی ہے، جہنم کی طرف حکم ہو جائے گا کہ انہوں جہنم کی طرف لے جاؤ۔ جس وقت جہنم کی طرف لے کے جا رہے ہوں گے، امام نسوی رحمت اللہ علیہ فرما دے نے کہ ایک تیرے آنکھ دا وال، ایک تیری پلک دا وال اللہ دی بارگاہ دے وچ عرض کرے گا، میرے مالک تیرے نبی حضرت محمد مصطفیٰ تیرے رسول نے؟ اللہ پاک فرمائے گا جی میرے رسول نے۔ آنکھ دا وال کہے گا، میرے مالک و مولا میں تیرے نبی دا فرمان سنیا سی، تیرے نبی دا فرمان پڑھیا سی کہ جیڑا بندہ خوف خدا دی وجہ تو ایک مرتبہ بھی رو پیا، اللہ پاک اس تے جہنم دی آگ آزاد کر دے گا، اللہ پاک کو دی بخشش فرما دے گا، اللہ پاک انہوں جنت عطا فرما دے گا۔ میرے مالک مولا تیرے نبی دا فرمان سچ ہے؟ اللہ پاک فرمائے گا جی میرے نبی دا فرمان سچ ہے۔ تو اس بال جڑا بال آکھے گا، میرے مالک مولا میں گواہی دینا کہ اے بندہ تیرے خوف دی وجہ تو ایک مرتبہ رویا سی، اللہ پاک فرمائے گا اے بال، اے اکھ دے بال، جا میں اپنے بندے دی بخشش فرما دیتی ہے، میں اس کو جنت عطا فرما چھوڑ۔ اللہ دی یاد وچ روو تے صحیح، اللہ دا ذکر کرو تے صحیح، اللہ دی محبت وچ وقت گزارو تے صحیح۔ اس ساری کائنات دیاں مٹھائیاں نالوں اللہ دی یاد دا مزہ زیادہ ہے۔ اج ایسی دنیا داری دے رونے ہیں لیکن نہیں روندے تے خوف خدا دی وجہ تو نہیں روندے، اللہ دا خوف نہیں آ رہا، اللہ دے ذکر دی چاشنی چکھ دے صحیح، ایک رات جاگ کے ویکھ تے صحیح کہ کتنا ایک لذت ہے رات نو جاگنے دی۔ خدا را دنیا دے معاملات تو نکلو، اللہ دی یاد وچ، اللہ دی محبت وچ رونا سیکھو، نماز پڑھیا کرو، اور ساڈا اے مشن درس حدیث دا، درس قرآن دا صرف اصلاح امت ہے۔ ایک بندہ بھی اگر نمازی بن گیا، نیک بن گیا، اچھا بن گیا، ساڈے واسطے بخشش دا سبب بن گیا۔ تو میرے پیارے بھائیو، جتھے گلوکاراں تے چینلاں نوں